گلاں دو ای نیں، یا میرا ہتھ چھڈ دے، یا آن کے پوریاں کر چا۔ واہ جی واہ۔ پہلے نمبر تے نال شریکاں دے، ڈھڈوں اج لوں دوریاں کر چا۔ واہ جی واہ۔ تے رت نوں دیواں نالے مجنوں، بند انہاں دیاں چوریاں کر چا۔ میں اکے پرویز دا بیلی آں، اتاں اٹھی مشہوریاں کر چا۔ بھائی جان، کہ پٹ چھڈیا اے رخ میرے حوصلے دا، تیرے ستم دی سخت ہنیری۔ واہ جی واہ۔ اوئے ایڈے تلخ ماحول اچ جیندا وطنا، کراں دس کے ہور دلیری۔ من لے تاں رستم بچ پوساں، اوئے ہک منت کرینا تیری۔ اوئے انہاں نال نہ جڑ کے بیٹھا کر، جنہاں نال نہیں بندی میری۔ واہ جی واہ۔ جی بھائی عاشق۔ حق نواز، کہ 100 وار بھلایا وی نہیں پئے بھلدے، انج دل اچ گھر کر گئے ہو۔ واہ جی واہ۔ تہاڈے نقش نہیں لہندے اکھیاں توں، بھاویں اوڈھر وسدے پئے ہو۔ واہ جی واہ۔ تے تسی تھک پئے درد دی غربت توں، ہاں، کسے بندے نوں آہندے رہے ہو۔ چنگے خون تاں میت دے سائیں بندے ہن، تسی جیندیاں ہی کنڈ کر گئے ہو۔ بھائی جان، کہ پابندیاں دی اس جیل دے وچ اچا ساہ وی بھرن دی توئی نہیں۔ او میرا محسن اپنے قدماں تے جھٹ سر وی دھرن دی توئی نہیں۔ واہ جی واہ۔ تے میرا پھڑکن نائی ہائی پراں دا ماتم، ہاں، او وی رج کے کرن دی توئی نہیں۔ اساں مڑ کیڑا عابد آونا ہا، سانوں باہیں اچ مرن دی توئی نہیں۔ واہ جی واہ۔ بھائی جان، کہ سنگتاں دے ڈار اچوں نکھڑ گیاں دی، درویش کوئی کیڑ تاں لو آ۔ واہ جی واہ۔ ہو سکدا زندگی ودھ ویندی، جھٹ کول بیمار دے بہو آ۔ واہ جی واہ۔ تے اسی وس لگدے آں، مڑ رسن نہ دیندے۔ ہک وار منیجے پو آ، اسی ہور امداداں کوئی نہ منگدے، چلو جیندیاں ملدے رہو آ۔ بھائی جان، کہ میرے صدق دا عالی شان محل، نفرت دے زلزلے ڈھا چھڈیا اے۔ واہ جی واہ۔ ادھورے واہ کے حل بے وسیاں دے، اتوں غربت پھیر کرا چھڈیا اے۔ واہ جی واہ۔ تے متاں پا کے انا مجروح ہووے، ادھے سک نوں صبر دا پھا چھڈیا اے۔ اونوں ونج کے قاصد دس چھوڑیں، تینوں عاقب ذہن توں لاہ چھڈیا اے۔ واہ جی واہ۔ بھائی جان، چنگے سجن ہوون تاں کجھ نہیں مکدا۔ کدی کول ایمان تاں ہووے۔ کم کوئی نہیں سنگت دی واہی ورگا، مشتاق دھیان تاں ہووے۔ واہ جی واہ۔ تے بھاویں راج بھنبھور دا رہے نہ رہے، توڑا تک مکران تاں ہووے۔ مر گیاں وی قبر تے رش رہندا ہے، بندہ کجھ انسان تاں ہووے۔ بھائی اظہر، کہ میں ہک بے وفا نال وفا چا کیتی، زندگی اپنی تباہ چا کیتی۔ میں روندا رہیا، او ہسدا رہیا، عجب عدالت خدا چا کیتی۔ روز محشر حساب ہوسن تے سوہنے چہرے خراب ہوسن۔ او بے وفاواں دی منڈی لگسی تے پہلی صف وچ جناب ہوسن۔